رب محمد و آل محمد رب صلی علی محمد و آل محمد۔ اللہ ساڑھے 12ویں امام دا جلد ظہور فرما۔ کافی حضرات تشریف فرماؤ۔ ایک گل ہمیشہ یاد رکھنا، جڑیاں دعاواں حج اکبر تے مستجاب نہیں ہوندیاں وہ مجلس شبیر وچ مستجاب ہوندیاں، لہذا بلند آواز نال آمین آکھو۔ اللہ عزت آل محمد صدقہ مذہب حق دا بول بالا فرما۔ اللہ سن علی ولی اللہ تے قائم رہن دی توفیق عطا فرما۔ عزت آل محمد صدقہ بھائی رضوان دی صف ازا وچھائی تہاڈا مومنین و مومنات ٹرایا، اسا ذاکرین دی پڑھائی اللہ اپنی بارگاہ وچ قبول تے منظور فرما۔ لکھا کروڑا دعاواں دی وہی کو دعا میرے اللہ، چھیڑے جھگڑے تاں مکدن جو ساڑھے 12ویں امام ہادی مہدی دا ظہور ہوئے، ساڑھے 12ویں امام دا جلد ظہور فرما۔ بلند صلوات عزت آل محمد تلاوت فرما جی اللہم صلی اللہ۔ کافی حضرات تشریف فرماؤ۔ تاجدار ولایت فرمیندے جڑا بندہ ساڑی ذات تے خوش ہو کے درود پڑھے ان دے رزق وچ کمی نہیں آ سکتی، وسعت رزق واسطے بلند صلوات عزت آل محمد تلاوت فرما اللہم صلی اللہ۔ شاہ جی ایک نعرہ لوا لیں دے آؤ بیٹھے آج دعوان دی پہلے سارے دا حصہ پہ نعرہ حیدری سلوان۔ ٹھیک ہے راضی چلو جاؤ آپ جاؤ نیچے جاؤ۔ بڑا دکھ لگ دے یہ گل سنے سارے ذرا غور نہ گل سنے، بڑا دکھ لگ دے جس لئے مجلس دا اور ممبر دا بندے تقدس پمال کر دیں۔ صحیح گل نہیں ٹھیک ہے، میں ذات دا سیدہ کربلا دا زواراں امام حسین بادشاہ نے بڑی عزت عطا کی تھی، لیکن جدوں بھی کسی ممبر تے جاؤ پورے پاکستان وچ بلکہ دنیا دے 3 ملکاں دے وچ جتھے جتھے بھی میں گیا، پاکستان دے وچ جڑی سیلف رسپیکٹ ہے نا وہ بالکل کوئی نہیں انسان دے۔ ممبر نو لوگاں تماشا بنا لیا، مجلس نو بندیاں تماشا بنا لیا، بندہ ذاکر مسائب پڑھ دوں دے تو پچھو اتنے گندے گندے داند نکل دیں ذاکران دے، کوئی تمیز نا دی چیز نہیں رہ گئی۔ خدا دی عزت دی قسم بزرگوں بڑا دل دکھ دے، اگر میں غلط آکھ رہے ہیں تو کوئی میں ٹوک دے وے کہ تو غلط آکھ رہے ہیں۔ کم از کم تسی ہر بندہ اپنے آپ نو ٹھیک کر لوے، اپنے آپ نو فقط بندہ ٹھیک کر لوے تو ساڑا معاشرہ ٹھیک ہو جاسی، لیکن نہیں جی انا دی گل آ جاندی ہے، آکڑ دی گل آ جاندی ہے، کوئی آدھا جی میں ملک صاحب تے کوئی آدھا جی میں فلاں تے کوئی آدھا جی میں فلاں تے کئیاں نو سید ہون تے گھمنڈ ہوندا ہے، اتن پتہ نہیں حسین کتنا کریم ہے، حسین دے دروازے تے کمی بن کے آ جا کر، کمی بن کے تھے آ تے جھولی بھر کے جا، آکڑ مردے چوندی ہے۔ ایک بڑی مشہور جی مثال ہے کہ جھکے ہوئے درخت نو زیادہ پھل لگتا ہے، لیکن میں سمجھدا کہ میرا پیغام ہے میں ہر کسی تک پہنچا لیا، اگو ہر بندے کس دی اپنی مرضی۔ آج ہے جی 16 جمادی الاول، کل ہے 15 جمادی الاول، 15 جمادی الاول سن 36 ہجری یا 38 ہجری، غور کرے جی میرے علیہ پاس سارے، ایک شہزادے دا ظہور ہویا۔ توجہ جی کیڑے شہزادے دا ظہور ہویا؟ مولا علی علیہ السلام دا دور، 40 ہجری میرے مولا دی شہادت ہوئی، 36 اور 38 میرے مولا دا دور ہے، دور ہے حضرت امام علی علیہ السلام دا تے ظہور ہویا حسین مولا دے گھر حضرت امام سجاد علیہ السلام۔ خدا زندگی دراز فرماوے جڑے بول پہ ہو ماں حسین دی تو ان کدی کی شدہ محتاج نہ فرماوے، یعنی 2 سال یا 4 سال جی حضرت امام سجاد علیہ السلام نے مولا علی دے زیر سایہ گزارے۔ چلو سونا تجھے میرے نال چند بندے بول لیو، میں ستر بدل کے آکھاں ہو سکتا ہے سارے بندے میرے نال ٹر پو۔ حضرت علی علیہ السلام دے پہلے شاگرد دا نام جبرائیل ہے، آخری شاگرد دا نام سید سجاد ہے۔ پہلے دا نام حضرت سید الملائکہ، سبحان اللہ۔ اچھا تو 2 سال یا 4 سال حضرت امام سجاد علیہ السلام نے مولا علی علیہ السلام دے زیر سایہ گزارے۔
12 یا 14 سال حضرت امام سجاد علیہ السلام نے امام حسن دے زیر سایہ گزارے، اور 23 سال حضرت امام سجاد علیہ السلام نے امام حسین دے زیر سایہ گزارے۔ امام حسین دی شہادت تو بعد 61 ہجری تو بعد 33 سال ظاہری زندگی پائی امام سجاد نے، کل ملاؤ تو بن دیئے 57 سال زندگی وکھیا ہے میرے علیہ پاسے، اور تائید دا حق ادا کر دی بھی ہے انہا 57 سالہ زندگی دے وچ سید الساجدین نو امام سجاد نو جیڑا رسول اللہ دی طرفوں لقب ملیا ہے وہ لقب ہے سید الساجدین۔ سید الساجدین یعنی سجدہ کرن آلیاں دے سردار، توجہ جی، سجدہ کرن آلیاں دے سردار۔ لاہور گرد و نوالیو گل غور نال سنے اور تائید دا حق ادا کر دیوے، ماحول جدو مجلساں دے خراب ہو جاون تو بڑو مجمع دے سر تے ہوندے ماحول بناونا تے بیبیوں تھوڑے کے بھی منت یہ کر لائیے کہ چپ کر کے مجلس وچ بیٹھ کے سن لو، چپ کر کے بہنا ثواب ہے، بولن نال ایتھے ثواب نہیں ملدا، اپنے گھر دیاں گلاں کرن نال ثواب نہیں ملدا، ذکر آل محمد دے توسل نال بولیا کرو۔ زمانہ یاد رکھے رسول اللہ نے فرمایا سید الساجدین یعنی سجدہ کرن آلیاں دا سردار، تو معلوم ہویا سجدہ اگر آدم بھی کرے تو سردار سجا دے، سجدہ اگر نوح بھی کرے تو سردار سجا دے۔ اچھا، مولا دا ایک غلام ہے جس دا نام ہے زید، ہر وقت مولا دے کول راندے تے ہر وقت مولا دا چہرہ ویدہ راندے تے جس لئے مولا دا چہرہ ویدہ تو اپنے جگر تے ہاتھ راکیا دے، ہے کوئی تیرے مقدر دا ثانی جس دے پیر دا نا سجاد ہوئے؟ ہے کوئی تیرے مقدر دا ثانی جس دے پیر دا نام سجاد ہوئے؟ غلام باس میرے خیال ہے تینوں میری تقریر دا ماسا فائدہ نہیں ہویا، ماسا فرق نہیں پیا، ویک میرے علیہ پاس گلنا بعد جو جتنی مرضی کری۔ تو ایک دن گھر آیا تو اس دی بیوی زید دی بیوی نے آکھیا، اس آکھیا ہر ویلے مولا دے کول بیٹھا رہنا ہے، مولا دی زیارت کردہ رہنا ہے، کوئی کم کار کریا کر، گھاری چپے سے موگین گھر بھوک پہ گئی ہے۔ بیوی دے منہ تے ہاتھ راکیا دے، چپ کر، اللہ بڑا دیسی سجاد دا صدقہ، اللہ بڑا دیسی سجاد دا صدقہ، مالک تر زندگی دراز فرماوے۔ تو ایک دن مولا دے کول آکے دے، مولا گھر دے حالات تھوڑے خراب ہو گئے، تو مولا دعا فرماؤا کہ اللہ کچھ حالات بہتر کر دے وے۔ تو مالک فرمایا اچھا دعا کر دیاں اللہ کرم کرے سی۔ دیکھو جی میرے علیہ پاسے چند بندیاں دے خیال میرے علیہ پاسے نہیں، دعا کر دیاں اللہ کرم کرے سی۔ تو باہر نکلیا تے ایک بندہ اس دا موڑھا نپ کیا دے، بھئی زید اتو اداوے کر دیں کہ زمین و آسمان دیاں چابیاں ساڑھے کولیں تینا کولو کچھ مانگ لو، تو آدھن اللہ دے سی۔ زید نے ایک گل سنی تا دل نو پہنچی ٹھیس، مولا دے قدمہ تے ہاتھ لا کیا دے، مولا اس بندے میں نہ کھے اتوے زمین و آسمان دے لنگر دے دعوے کر دیں جے کچھ منگ لو، تو آدھن اللہ دے سی۔ مولا میرا دل بڑا پریشان ہویا ہے، میرا دل بڑا گھبرایا ہے۔ امام ان دے موٹے تے ہاتھ راکیا دے، گھبرا نہیں، ان چھوڑ تو ڈسا، بھوک لگی ہے تا کھانا دیواں، بھوک لگی ہے تا کھانا دیواں۔ اس آکھیا جی مولا بھوک لگی ہے، تو مولا اپنی کنیز نو آکھیا میری سحر و افطار دیاں جڑیاں 2 خشک روٹیاں پئین، روٹیاں تے غور کرے جی جڑیاں 2 خشک روٹیاں پئین، اس نو چاہ دیو۔ زید نے چایا ہتھاں تے رکھیا تو ٹر پیا دا، مولا گھر جانا بال بچے بھی کھا لے سن، میں بھی کھا لے ساں۔ ہن گل ذہن وچ رکھیا ہے کہ او دہائی اللہ بڑا دیسی امام سجاد دا صدقہ روٹیاں چاہ کے ایک بازار دے چوکے چایا، ایک بندے دے سامنے نمک دا ڈھیر لگیا ہویا، اس آکھیا کوئی ہے جڑا ایک روٹی دے وے تے سارا نمک چا لوے؟ کوئی ہے جیڑا ایک روٹی دے وے تے سارا نمک چا لوے؟ اس آکھیا 2 روٹیاں نہ میں رجدہ نہ بزرگوں میرے بچے رچن، چلو ایک روٹی اس نو دے دینا، نمک گھر لے جانا، نمک پورا سال میرے تو نمک سی۔ اس روٹی اس نو دیتی، نمک چایا موڑھے تے ٹر پیا۔ تو وہ بھی اگلی گل بڑی لطف انداز ہے، جس لئے اگلے چوکے چایا تو ایک بندہ سامنے بڑی وڈی ساری مچھلی رکھ کے بیٹھ ہو جائی، تے بازو بلند کر کے دا آئی کوئی ہے جڑا روٹی دے وے تے ساری مچھلی چا لوے؟ کوئی ہے جڑا روٹی دے وے
تے ساری مچھلی چا لوے اس آکھیا ان کرنا اس نو روٹی دے کے مچھلی چا لینا بچے بھی رج کے کھانا کھا لے سن میں بھی رج کے کھانا کھا لے ساں روٹی اس دے حوالے کی تھی تو مچھلی چا کے ٹر پیا تے گھر زوجہ نو آکھیا دے نت ہر ویلے امام سجاد دے گلے کر دی رانیاں میں تینو آکھیا نہیں اللہ بڑا دے سی سجاد دا صدقہ لو جی اس آکھیا کہ ان کر میں تین مچھلی بنا دینا گل ہن غور نال سنے نتیجہ آ رہا بھائی اس آکھیا میں تین مچھلی بنا دینا تو مچھلی پکا میں بازار چو کوئی اور شے لے جاواں جس نے مچھلی دا پیٹ چا کیتا تے مچھلی دا پیٹ چا کر دیا چھری دی نوک تے دو لال نظر آئے چھری دی نوک تے دو لال نظر آئے تو جدا دو لال نظر آئے تو بیوی نو آدھے تو ان کر تو روٹی پکا میں بازار چو کوئی شے گھینا ماں تو جیسے لے اس لال چائے ایک لال ہتھاں تے رکھیا دو لال بھی اس دے نال رکھیا تے جوہری دے کو لے آیا
جی کٹھے ہو گئے انہاں ہن حملہ کیتا یار چوک بازار گلی چ کھڑ کے ہس لینا بڑا سوکھا کسے دی غربت تے ہائے کرنا بڑا اوکھا سجاد دے پتر نے حملہ کیتا اگوں 2 لاکھ دا لشکر بھج دے سید آدھے او ظالمو کھلو کے لڑو تساں اکبر نو برچھی نہیں ماری او ظالمو کھلو کے لڑو تساں میری پھوپھی سکینہ دے دور زیادتی دے نال لٹ لے تو جس لئے پیو تے پتر حملہ کریں دن تو ایک ظالم آدھے سجاد دا پتر سن کیوں مرے نئے جدو آکھے نا سن کیوں مرے نئے سید آدھے تاں مرے نا تو سن ساڑھے چاچے غازی دے بازو قلم کر چھوڑے نہیں بھئی تھوڑا جر لیا ہے ذرا میرے نالا دے سن کیوں مرے نئے سیدہ دے تن پوچھنا آیا اوندہ کیڑا جرما جن رسیاں پوا کے تساں شام دے بازار پھر آیا بھلا انہیں بھائی تھوڑا نار لیا ہے جڑے ویلے پیو تے پتر حملہ کر دے آندین حملہ انج دا کریں دین سران دی بارش لان دیئے ایک آدھے اینا چلی دا خونے اینا کلیاں تو نہیں لانا 30,000 بندہ پتھر لے کے مکانہ دیاں چھتا تے چڑھیا اوے ازادارو اینا پتھر مارے پیو تے پتر منہ تے ہاتھ رکھ لے یا پریشانے زید آدھے لال کیوں پریشانے آدھے بابا ایک پتھران دی بارش دعا تاس کھا گئی ہے زید پتر دوے کہ آدھے برسات ضرور ہے ہائے پتھران دی او پر ہاتھ ساڑے ایتھوں ہاتھ بنوا کے ہائیو پتھر جھلے او زینب تے پیو سجا دے زید رو کے آدھریا لڑدا خون انج نہیں یار زندگی دا نہیں پتا کیڑی جاتے مک جاوے مکائی کھڑا یار اگے کو ماحول دسدا نے کم از کم یار ممبر دا تقدس دا خیال کیتا کرو اس علاقے آلیو کوئی تیر مریندا ہے کوئی پتھر مریندا ہے ایک ظالم آدھے نائن نہیں لانا جلدی کرو 3 پھل تیر چاہو وہ بھی تیری جوانی دی قسم ہے کمینے 3 پھل تیر چایا اس تیر ماریا جڑا زید متھے دے وچ آ لگیا زید مٹی تے جھڑیا ہے یحییٰ یاد ہے بابا تین چاواں سیدہ دے مینو چھوڑ انہاں نو ماری نہ اکبر ماری آئی ہائے لیلا دا او بہو کاسا سبحان اللہ ہائیو چاہ کے نال لٹیا نے داج سبحان اللہ خدا تھوڑا ماتم قبول فرماوے سلا کے آلیو سید نو چاہ کے پتر اپنے بابے نو طبیب دے کو لے آیا آدھے سید بے وارشے اندہ علاج کر طبیب آدھے جتنی دیر تیر اندی پیشانی دے ویچے سید زندہ تیر نکلنا اندی جند نکل ونجنی ہے آدھے کوئی ہووے یا جیڑا تیر کٹھیا زیدہ دے ہاتھ جاؤ او یحییٰ پتر نیڑے آ یحییٰ تیر دکانی دے وچ ہاتھ پایا یا پاسے نالو ایک زخمی ہاتھ ودھیا یحییٰ یاد کونے ہولے ہولے آواز آئیے ہاتھ جا ہاں کٹھا ہویا شام دے ہائے موڑا دا او ایندہ یا پیتی رچھی کے ساجی میں پیو شبیر اللہ عبادت قبول فرما پانی آندر اس کے